اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نہایت واجب الاحترام معززین السلام علیکم. خالد بھائی دیر کالی باقی جب صرف 2 منٹ میں سب تو پہلے اپنے پیارے موسم عبدالرزاق زید کا شکریہ ادا کرے صاحب خوبصورت محفل سجاوٹ دے. اپنا تو بعد حیدر شراز صاحب کو مبارکباد پیش کرے سا یہ جو کتاب تھی اور تساں سارے دوستوں میں بہت تو رہتا ہے کہ تساں سب یاد کتاب چاند اشار پر سنبھالنے میں نظر کہ تیرا شرف دیدار سبحان اللہ تیری شفقت شان بے باک بنی. تیرا شرف دیدار سبحان اللہ تیری شفقت شان بے باک بنی. تیرا جھولا آج جبریل جھلائے ہر حور اتھوں مشراق بنی. تیرا پاک قرآن تصور ہے تصویر تیری لولاک بنی. تیرے باکر جت کر پیر آئے ساری اقدا سرما خاک بنی. اور ایک مخفی راز آراز کھلے راز تک کئی رنگ آ گئے. ایک رنگ تو کئی رنگ نکھلے رنگ گھنتے آس امنگ آ گئے. تے جائے رنگ سمجھے وہ رنگا گئے. رنگ دے وچ کئی آنگ آ گئے. جبریل چمے جدا پیر ترے ساکو باکر چمن دا ڈھنگ آ گئے. اور مرسل بڑے سواری اللہ دی دینی بابا کیا بات ہے کہ مرسل بڑے سواری اللہ دی دینی جی میں ہے بیٹا کنڈتے ڈٹھا درائنی تے باکر مہر نبی تے نبی دی ہے آرزو کوئی ہاتھ میں جدے ہیں ظلفہ دیکھا حسین نی. مرسل بڑے سواری اللہ دی دینی جی میں ہے بیٹا کنڈتے ڈٹھا درائنی اور باکر مہر نبی تے نبی دی ہے آرزو ہاتھ میں جدے ہیں ظلفہ دیکھا حسین نی. اور توڑے منظر دور دراز دہائی ہر منظر چھانتے ڈر رہے ہیں. توڑے منظر دور دراز دہائی ہر منظر چھانتے ڈر رہے ہیں. مدد کہیں جا جانی میل تھی وے تیرے راہتے جانتے ڈر رہے ہیں. وچ پیرے چھالے حال فقیری ہا تیرے باکر مانتے ڈر رہے ہیں. جو رہتے لگے پیر تیرے سٹھول سنانتے ڈر رہے ہیں. کہ ہنج کوہیلا کتا ہم مسے پپلے دا موں دا موسم بدالے کہاں نکتی گئی. کیا بات ہے کہ ہنج کوہیلا کتا ہم مسے پپلے دا موں دا موسم بدالے کہاں نکتی گئی. میں کھیل دیتی ہے امانت میں تھوڑے کتے کھیل کجا جا ٹھگالے کہاں نکتی گئی. دیہاتے ہیلت تروڑے تا ہاتھ ڈال پائے میں کو باکر حیاتی دے سکھ بول گئے. ہاں دے ہیلت کسل پھینجا پینگا جھٹا جدا بھوئے دے بھوگا لے کہاں نکتی گئی. اور خالد بھائی یہ اساں تو منصف مزاج ہاسے رواج داستے حقیج پہ ہیں. اساں تو منصف مزاج ہاسے رواج داستے حقیج پہ ہیں. اساں تو بیلے کی بند تو نکھڑوں تے بھوئے تے ڈھائی کے بھنیج پہ ہیں. پیسہ تو کیا سود معاشرے وچ زمانہ باکر لتاڑ دے دے. اساں تو پیران دی دھوڑ ہاسے تے پیر زوتن دھویج پہ ہیں. کھری شاہ میں نے دا دساوہاں تو گھندے حسن بھائی کہ کھری شاہ بچے دا دساوہاں کوئی گھندے سچی گل کریں دا دساوہاں کوئی گھندے. میں کو ڈاڑھی لوڑے حقیقت باکر میں غربت بچے نا دساوہاں کوئی گھندے. بڑے مہربانی. اور زید بھائی دی فرمائش صرف دو مسدس کہ تو خود منصف ہے اتنا داستے کو کتنی
जान प्यारी है तू खुद मुझसे पे इतना दस तेरे कितनी जान प्यारी है ए गिरबान बड़े इंसाफ किते पाछात फकत है कुवारी है ते तेरा मशरफ मखलूक बनाए पर तेरी सोच ते है क्यों तारी है मेरे घर में शाम दे दाने नहीं तेरी बचत दे मेल बुहारी है मेरे घर में शाम दे दाने नहीं तेरी बचत के मेल बुहारी है तो तेरे मोटर रेल को क्या करने और मेरी आस को वक्त दस खा गई मेरी रोजी बाकर बालांगी तेरे शहर की मेट्रो बस खा बाकर साहब क्या बात है मेरी रोजी बाकर बालांगी तेरे शहर की मेट्रो बस खा गई के तेरे मेट्रो बस सारे कहीं कम दी भईवाल की रोजी बढ़ गई तेरी मेट्रो बस सारे कहीं कम दी भईवाल की रोजी बढ़ गई और मेरे नेक जज्बात कतर दिन पे तेरी साल की रोजी बढ़ गई ते बता खून दिखा दे राज रख दे ओए हर गाल की रोजी बन गई तेरा लुहा बाकर सब पे के तेरे बाल की रोजी बन गई तेरा लुहा बाकर सब पे के और तेरे बाल की रोजी बन गई ते तेरी सोच हवस तू बदली नहीं और मेरे